صدا ہے نقش تساں دا باراں دے سینے تے جملہ ارمان حسین مسافر دا ارمان حسین مسافر کیتا امت شکین وسدا گھر کیتا امت شکین وسدا گھر ویران حسین مسافر دا ویران حسین مسافر ہائے ہائے ارمان حسین مسافر دا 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 ارمان حسین مولا عباس دا جملہ پیا سننا نادا رکھے مولا عباس دا ضرور فکرہ پڑھ نیاز حسین لفظ دے کمے دو مسافر دا ہائے ہائے ارمان حسین مسافر دا دریا دی من تے کس گیا ہے دربان حسین مسافر دا دربان حسین مسافر ہائے ہائے ارمان حسین مسافر دا ارمان حسین مسافر دا ارمان حسین مسافر دا حسین مسافر دا ارمان حسین مسافر دا ارمان حسین مسافر دا ارمان حسین مسافر دعا منگو شہزادے علی اصغر دے استغاثہ دا صدقہ جائے نو لکھ دے سامنے پانی منگے اونچی مہینے دے صغیر دے بولن دا صدقہ ایک عددار غزن خرابات سے مولا کو ملک کے کلام مولا کو زبان عطا فرما ایو درد رویندا ہے وسداری ہے کل زمانہ وسداری ہے اجڑ گئیں نلی دیاں دھیاں میں نہیں بھاویں بچہ ہی اٹھ کے امام حسین دے علی اکبر دا وین پڑے ہاں جنا وے ہے کیتی کرو بے توجہ نہ کیتی کرو کوئی بے توجہ کرے پردے چ ماں دی گل لگیا دل نہ لہندا جو نہیں بٹھا اوندا وین سنیندا جند جنازے تے امیر المومنین دیاں دھیاں پتھراں نال ماتم کیتا او جے کنے را ماریا مسلمانا مسلمانا جوان حسین مسافر دا جوان حسین مسافر دا ارمان حسین مسافر دا ارمان حسین مسافر دا ارمان حسین مسافر دا آخری مولا آخری حسین مسافر دا ارمان حسین مسافر کائنات کائنات نہیں پورا کر سکدی نقصان حسین مسافر دا نقصان حسین مسافر دا مولا صدقہ پہلے